علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو۔ ذرا سجاد اٹھا کے علی دے ناتے، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو، علی باج محمد دا، علی باج محمد دا کوئی ویر وکھا مینو، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو، علی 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 ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو۔ اچھی ذات علی دیئے، سجاد اٹھا کے اچھی ذات علی دیئے، کائنات علی دیئے، اچھی ذات علی دیئے، علی دیئے، اچھی ذات علی دیئے، کائنات علی دیئے، علی جتن کسے دی بھی، علی جتن کسے دی بھی، جاگیر وکھا مینو، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو، علی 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 ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو۔ اور مرشد دا چہرہ ویکھنا ہے، اوندا ہاتھ یاد اللہ ہے، اوندا چہرہ وجیہ اللہ ہے، اوندا ہاتھ یاد اللہ ہے، سونا چہرہ وجیہ اللہ ہے، علی دائے اوندا ہاتھ، سجاد اٹھا کے اوندا ہاتھ یاد اللہ ہے، اوندا چہرہ وجیہ اللہ ہے، علی جیسی زمانے تے، علی جیسی زمانے تے تصویر وکھا، نعرہ حیدری حیدری، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو۔ اور علی دی ولادت کتھے ہوئی؟ کعبے چ ولادت ہے، مسجد چ شہادت ہے، علی دیے کعبے چ ولادت ہے، مسجد چ شہادت ہے، علی ورگی کسے دی بھی، علی ورگی کسے دی بھی، تاکیر وکھا مینو، علی ورگا، سجاد اٹھا کے علی دے ناتے، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو، اچھی ذات علی دیئے، کائنات علی دیئے، علی دیئے، اچھی ذات علی دیئے، کائنات علی دیئے، علی جتن کسے دی بھی، علی جتن کسے دی بھی، جاگیر وکھا مینو، علی ورگا، سجاد اٹھا کے پڑھنا ہے، میں آج تھا تو سا اچھی پڑھنا ہے، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو، علی باج محمد دا، علی باج